پنجابی پیاریو، پنجابیاں بارے اک فکری مغالطہ ایہہ وی اے جے پنجابیاں بیرونی حملہ آوراں ساہمے کدے مزاحمت نہیں کیتی۔ سکندر مقدونی، جیہنوں انگریزاں سکندر اعظم بنایا، ایشیا تے افغانستان نوں فتح کر کے جدوں پنجاب وچ اپڑیا تے راجہ پورس نے اوہنوں دن وچ تارے وکھا دتے۔ قبولے دے ملہی نوجوان نے تیر ماریا تے زخمی ہو کے ایتھوں نکلیا، توڑ مقدونیہ نہ اپڑ سکیا۔ ایسے طرح شہاب الدین غوری دا سر دھڑ توں لاہن آلے پنجابی مسلمان گکھڑ سن۔ پنجابی ہیرو سلطان سارنگ نے تھوڑی جیہی فوج نال شیر شاہ سوری دا منہ پھیریا۔ درانی تے ابدالی دے ظلماں دا جواب مسلماناں دے نال نال پنجابی سکھاں وی دتا۔ مہاراجہ رنجیت سنگھ جیہڑے گوجرانوالے دے پنجابی سن، اوہناں بیرونی حملہ آوراں توں پنجاب نوں آزاد کروایا۔ 1857 دی جنگ آزادی وچ سب توں زیادہ پنجابیاں مزاحمت کیتی۔ پنجابی ہیرو رائے احمد خان کھرل تے اوہناں دے سنگیاں مراد فتیانہ، نتھو کاٹھیا، سوجا بھدرو، موکھا وینیوال تے کما شیخ نے 9 مہینے جنگ لڑی۔ اپنے غداری نہ کردے تے پنجاب تے کدی قبضہ نہ ہوندا۔ ایہناں سورمیاں دی جدوجہد ثابت کردی اے جے پنجابیاں ہر حملہ آور نوں ڈھکواں جواب دتا۔ جیوے پنجاب۔